بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت جوامع الکلم ونصرت بالرعب وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون أوتيت الشفاعة۔ سامعین حضرات، جدے اتے حضوری دی مور ہووے، جدے اتے حضوری دی مور ہووے، دلا ایسی حضوری دی چٹ ہو جا، ملک الموت نہ لبے جان تیری، مٹ کے تے ایسا انمٹ ہو جا، سندہ روے عرشاں دا جج تینوں، یوسف پسروری ایہو جئی رٹ ہو جا، بن کے توڑ مدینے دے رستے آندی، کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ جس بات تے مور نہیں نبی دی، اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس سے ساڈا مکہ مدینہ، اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس جہانی اندر، نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا پسروری، قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے، جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات چ کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر الاولا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ میرے تو قبل بھی جماعت دے خطابہ نے اپنے اپنے خیالات کا اظہار کیتا ہے، اور میرے متصل بعد قاری القرآن، مسلک اہل حدیث دے عظیم ترجمان حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ، اللہ تعالیٰ انہاں دی جوانی علم و عمل چلا برکت عطا فرمائے، اور انہاں تو بعد انشاءاللہ تعالیٰ جرنیل اہل حدیث، مسلک اہل حدیث دے عظیم ترجمان میرے انتہائی محترم بھائی حضرت مولانا سید سبتین شاہ نقوی صاحب حافظہ اللہ تشریف فرمانے، انشاءاللہ انہاں دے خطابات ہون گے۔ اللہ تھوڑے ساریاں دا
اور جماعت دے نوجوان خطیب مولانا عثمان ساجد صاحب اور انہوں دی پوری باڈی جنہاں نے اج دی اس کانفرنس کا انعقاد کیتا ہے، انتظام و اہتمام کیتا ہے، اللہ سب دیاں کوششاں کاوشاں محنتاں دین دے معاملات دے اندر اللہ قبول فرمائے۔ اچھی کہہ دو آمین۔ اس کائنات دے اندر اللہ نے بے شمار مخلوقات نو پیدا فرمایا ہے، ساریاں مخلوقات دے وچوں اللہ نے انسان نو سب تو اعلیٰ بنایا ہے، سب تو سونا بنایا ہے، اشرف المخلوقات بنایا ہے۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پھر پوری انسانیت دے وچوں اللہ نے 1,24,000 انبیاء کم و پیش انبیاء نو افضل بنایا، پھر 1,24,000 کم و پیش انبیاء دے وچوں اللہ نے 313 یا 315 رسولاں نو افضل بنایا، پھر 315 رسولاں دے وچوں اللہ نے 5 رسولاں نو عظمت والا بنایا، حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ اور حضرت عیسیٰ علیہ السلام، اور 5ویں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ پھر انہاں 5 رسولاں دے وچوں نام، مقام، صورت اور سیرت اور حسب اور نسب دے لحاظ نہ سب تو اعلیٰ، سب تو بالا، بلکہ سب تو بالا تر اگر بنایا ہے تے آمینہ دے لال محمد نو بنایا ہے۔ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ جنہ محاسن دے نال، جنہ فضائل دے نال، جنہ خصوصیات دے نال، جنہ اوصاف دے نال اللہ نے اپنے محبوب نو نوازیا ہے، 1,24,000 انبیاء چو کسے نبی نو نہیں نوازیا۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض، ذرا غور کیجئے، بعض نو بعض تے فضیلت دیتی، لیکن سارے انبیاء تے رسولاں دے اتے اللہ نے عظمت دیتی ہے تے آمینہ دے لال محمد نو دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ موڑ کھنڈے دے باسیو، جدو میرے پیغمبر دی شان اور مقام دا مقابلہ کوئی نبی رسول نہیں کر سکیا تے اج دے دور چ کوئی امتی بھی کر سکدا؟ بولیے اور گج کے بولو کی ہویا جے، کوئی امتی بھی کر سکدا؟ نہیں۔ میں ساری امت دے پیر جڑے نے میں پیغمبر دی جتی دی خاک تو وار دیاں تے حق پھر بھی ادا نہیں ہوندا۔ اہل حدیث دا مسلک اور منہج وے کہ اللہ نے پورے کلمے تے نقطہ نہیں پایا، لا نقطے تو خالی یہ الہ الا اللہ محمد رسول اللہ۔ جس رب نو اپنی شراکت ایک نقطہ گوارا نہیں تے اپنے نبی دی شراکت ایک نقطہ گوارا نہیں، وہ 2-2.5 من دا شریک کیویں گوارا کرے گا؟ ذرا غور کرو نا، توجہ میرے وال، تو میں بات کر رہے ہیں آپ نام دے لحاظ نہ سب تو اعلیٰ نے، آپ دے نام جیسا نام کائنات کسے دا نہیں۔ آدم دا معنی ہے گندمی رنگ والا، نوح دا معنی ہے چنیا ہویا، عیسیٰ دا معنی ہے سرخ رنگ والا، موسیٰ دا معنی ہے پانی چو نکالیا ہویا، ابراہیم دا معنی ہے بزرگی والا، اسماعیل دا معنی ہے میری فریاد سن، اگے آؤ نا، یعقوب دا معنی ہے پیچھے آنے والا، یوسف دا معنی ہے مزید، اسحاق دا معنی ہے مسکرانے والا۔ میرے پیغمبر دے ذاتی 2 نام نے، ایک نام محمد ہے، دوجا احمد ہے۔ محمد دونوں کہی دینے صلی اللہ علیہ وسلم، جنہی سارا جگ تعریف کرے، جگ ہی نہیں بلکہ عرش دا رب بھی تعریف کرے، تے احمد دونوں کہی دینے جڑا سارے جگ نالو ود کے عرش دے رب دی تعریف کرے۔ اور نبی علیہ السلام دی حدیث بھی ہے، ان لی اسماء انا محمد و انا احمد، لوگوں میرے کئی نام نے، میرا نام محمد بھی ہے، احمد بھی ہے صلی اللہ علیہ وسلم، وَأَنَا الْحَاشِرُ، میں حاشر بھی ہوں، الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِيَّ يَوْمَ الْقِيَامَةِ، قیامت کے دن پوری کائنات میرے قدمہ تے کٹھی کیتی جائے گی۔ وَأَنَا الْمَاحِي، میں ماہی بھی ہوں۔ ماہی کنو آندے نے؟ یمحو اللہ بی الکفر، جدے ذریعے اللہ کفر نو مٹا دیندے نے۔ وَأَنَا الْعَاقِبُ، میں عاقب بھی ہوں۔
आकिब किनू क्या जांदा है? लईसा बादहू नबीयुन, जिदे तो बाद क़यामत आ सकती है, नवा नबी कोई नहीं आ सकता। तवज्जो है सारियां दी? और बोलो तो सही, तवज्जो है? तो बात मेरी बड़ी गौर ना सुनिया जे, समात फरमाया जे, तवज्जो। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी शान अजमत मुकाम इतने कि कुरान पाक दे अंदर अल्लाह ने कोई पारा भी ऐसा नहीं छड़िया जिदे च अपने महबूब का जिक्र नहीं किया। कोई पारा भी ऐसा नहीं। आओ पहला पारा है, मैं अपने मजमून नू ज्यादा तवालत नहीं देना चाहता, जिक्र मुस्तफा मौजूद है। फरमाया रब्बना वबअस फीहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा वयुज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। ये दुआ कदों हुई? मेरे पैगंबर दे आन तो 50 साल पहले मेरे खलील ने बैतुल्ला बनाया। अल्लाह थानू सारियां नू लै जाए। फिर कह दो आमीन। दुनिया दे अंदर 3 जगह ऐसियां ने जिदे बारे च मेरे पैगंबर ने फरमाया उन्हां 3 जगह ते जाना सवाब है, रहना भी सवाब है, उथों आउणा भी सवाब है। पहली जगह हरमे मक्का है, दूसरी मदीना है, तीसरी बैतुल मुकद्दस है। इन्हां 3 जगह तो इलावा किते भी तू सवाब दी नीयत रख के जाएगा, दोस्ता शिरक होएगा। जाना भी शिरक है, रहना भी शिरक है, उथों आउणा भी शिरक है। 3 जगह ही दुनिया दे अंदर ऐसियां ने, एक मक्का, एक मदीना ते दूसरा तीसरा बैतुल मुकद्दस है। बैतुल्ला पाए तकमील तक पहुंच जाता है ते अरशा तो आवाज आउंदी है मेरे इब्राहिम तुसी एदियां मजदूरियां मंगो, की मंगदे हो? ते मेरे खलील ने मालो मनाल नहीं मंगया, जाहो जलाल नहीं मंगया। मेरे खलील मंगदे ने ते आमीना दा लाल मंगदे ने। आंदे ने रब्बना वबअस फीहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा वयुज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। मंगन वाले खलीलुल्लाह ने, इधर मेरे वाल, मंगन वाले खलीलुल्लाह ने ते आमीन कहन वाले इस्माइल ज़बीहुल्लाह ने जिथे मंगदे ने ओ बैतुल्लाह, जो मंगदे ने ओ मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका जे आए नहीं, आप दी अजमत ते शान दे तज़किरे पहले ही हो रहे ने। आका फरमांदे ने मैं दुआए खलील बन के आया, बशार ते ईसा बन के आया वां। मेरे पैगंबर दी हदीस है। आइए मैं इस तो अगले पारे चला, पारा दूसरा निकल आया है। अल्लाह फरमांदे ने कद नरा तकल्लुब वजहिका फिस समाई फलनुवल्लियन्नका क़िबलतन मेरे पैगंबर मस्जिद किबला तैन है, मदीने दी सरजमीन है। मदीने दे अंदर आज भी ये मस्जिद मौजूद है। मेरे पैगंबर बैतुल मुकद्दस वाल मुंह करके नमाज पे पढ़ते ने। अचानक मेरे नबी ने अपना चेहरा पाक आसमान दी तरफ उठाया। एक दफा उठाया, दूसरी दफा उठाया, फिर तीसरी दफा उठाया। जदों तीसरी दफा उठाया अरशां दे रब नू जलाल आ जांदा है। फरमाया मेरे जिबरील जा के मेरे महबूब नू कह दियो तुहाडा उठिया होया चेहरा मैनू एडा प्यारा लगा, मैं क़यामत तक मुसलमाना ते तुहाडी उम्मत दा किबला बैतुल्ला बना दिता है। की बना दिता है? बैतुल्ला बना देता है। आइए इस तो अगला सफा तुलिए, उथे भी जिक्र मुस्तफा है। कमा अरसलना फीकुम रसूलम मिनकुम यतलू अलैकुम आयातिना वयुज़क्कीकुम वयुअल्लिमुकुमुल किताब वल हिकमा वयुअल्लिमुकुम मा लम तकूनू तालमून। ऐ मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मुहम्मद
جنہاں نو پیارے آقا نو اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیا سی تھانو او علم سکھایا ہے جڑا اس تو قبل تسی جان دے نہیں سو. جے آقا نو پہلو ہی پتا سی پھر رب نے سکھایا کی؟ بولیے. جے بندہ آکھے پیغمبر نو پہلے ہی پتا سی پھر وہی لے کے جبریل کیوں دے رہے؟ میرے پیغمبر نو علم نہیں. میں تے کہنا نبی دے جوتے نو تھلے گندگی دا وی علم نہیں ہوندا جب تک عرش والا خدا خود نہیں دسدا. صحیح بخاری کڈ لو، میرے آقا نماز پڑھا رہے نے تے جوتی دے تلوے نو گندگی لگی ہے. نماز دی حالت چ جبریل نے آ کے دسیا ہے تے میرے محبوب نے اپنی جوتی مبارک نو اتار دیتا ہے. آئیے میرا یہ عقیدہ ہے، میرا مسلک ہے، میری دعوت ہے، میرا پیغام ہے. میرے پیغمبر نو پتہ نہیں لگیا جب تک عرشاں والے رب نے خود دسیا نہیں. آئیے ذرا غور کیجئے، پارہ تیسرا ہے تے ذکر مصطفیٰ ہے. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. پھر کہہ دیو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. جنہاں نو قرآن نہ پیارے اچھی کہو سبحان اللہ. ہجے وہ پچھلے محلے چو آواز نہیں آئی. جھوٹے گرم بڑے نے تے سچے نرم بڑے نے، یہ نہیں ہے نا، بول دے نہیں. جدو قرآن پڑھا کی کہنے تو کہنا ہے سبحان اللہ اللہ تو پاک ہے. تو جدو اٹھ کے تو کرانو جانا ہے رب نے کہنا ہے انہی دیر یار منو پاک پاک آندے رہے ہو تو ہی اور بستریاں تے باج پہنچو گے میں پہلو تھانو گناہاں تو پاک کر چھڑے. اجے زمین آسمان نظام چ نہیں آئے. اللہ نے 1,00,000 کموں پہ 24,000 انبیاء دیاں روحاں نو کٹھیاں کیتا ہے. تے اللہ فرماندے نے یہ کدوں گل ہو رہی ہے؟ کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن. کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی. رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدو اجے گوئی ہوئی سی. آیا پورے جہان دا چن یار کتے بیٹھ جو یار. آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی. سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. اے میرے آدم، اے میرے موسیٰ، اے میرے عیسیٰ، اے میرے ہود انبیاء دی جماعت کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، صحیفے دے دیاں، امامتاں دے دیاں، خطابتاں ملکہ دے دیاں. پھر سمہ جاءکم رسول عربی گرامر دی رونا سمہ تراخی واسطے ہوندہ ہے اگے نون سکیلہ دا لے آکے رب نے پار پا کے نبیاں نہ گل کی تھی. فرمایا میرے نبیو پھر میرا رسول آ جائے او دے آن تو بعد تسا اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے، اپنیاں کتاباں دیاں موراں نہیں چلانیاں، اپنے صحیفیاں نو بند کر دینا ہے، امامتاں دے مسلیاں نو لپیڑ دینا ہے، سارا کچھ چھڑ کے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا ہے. شاہ جی کنہ نو کہہ رہے ہیں اللہ نبیاں نو. ہن میرے پیغمبر دے آن تو بعد قیامت تک کسے نبی دی نبوت چل سکتی؟ بولیا جنا کسے نبی دی شریعت، کسے نبی دی کتاب، کسے نبی دا صحیفہ پیغمبر دے آن تو بعد قیامت تک کسے نبی دی نبوت نہیں چل سکتی.
شریعت نہیں چل سکتی، کسے نبی دی امامت خطابت نہیں چل سکتی، پھر مینوں جواب دیو پیغمبر دے آن تو بعد فقہ کیویں چل سکتی ہے؟ کسے امام دا قول کیویں چل سکتا ہے؟ کسے امام دا لوگوں فتوہ کیویں چل سکتا ہے؟ اے مسلک منہج اہل حدیث ہے، جتھے نبی دی حدیث آ جائے گی نہ کسے امام دا قول چل سکتا ہے، نہ کسے دا فتوہ چل سکتا ہے، نہ کسے دی امامت چل سکتی ہے، نہ کسے دی شریعت چل سکتی ہے، نہ کسے دا اس زمین دی دھرتی تے قانون چل سکتا ہے۔ ہاں جی ہاں جی کرنے ہن قرب قیامت ایک نبی ہونا ہے جنہ دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام، کیونکہ جنہیں نبی دنیا تو گئے نے نا وہ اپنی نبوتاں شریعتاں نال ہی لے گئے نے۔ آمینہ دے لال دنیا تو چلے گئے نے، آپ دی نبوت بھی قیامت تک ہے، شریعت بھی قیامت تک ہے۔ نواں نبی آ سکدا؟ بولو دے صحیح، نواں دین آ سکدا؟ نہیں، سیدھی دی گل، قرب قیامت ایک نبی آئے گا۔ دمشق دے اندر ایک سفید رنگ دا مینارہ ہے، وہ مینارہ بن چکے ہے، فرشتیاں دے پران دے اتے ہاتھ رکھے ہون گے، فجر دی اذان ہو چکی ہوئے گی، نماز دا ٹائم قریب ہوئے گا، امام مہدی مسلح تے کھڑے ہون گے، انہاں دا اصل نام محمد بن عبداللہ ہے۔ وہ جدو حضرت عیسیٰ علیہ السلام اترن گے مینارے تے، سیڑھی لا کے مومنین حضرت عیسیٰ نو اتارن گے، حضرت امام مہدی ویکھن گے حضرت عیسیٰ آگے نے، فوراً ذہن چاہے گا آج پیغمبر دی حدیث سچی ہو گئی ہے۔ حضرت عیسیٰ آگے نے مسلح چھڑ کے پرا ہون گے، کہن گے آجو تسی نبی ہو، تسی نماز پڑھاؤ، اسی تھوڑے مگر نماز پڑھنا چاہنے ہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے میں نماز پڑھان نہیں آیا، میں نماز پڑھن آیا۔ کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا۔ یہ بن کے آیا؟ اصل عیسیٰ کہہ رہے نے میں امتی بن کے آیا، تے ایک کانا الو دے پٹھے نے 1891 پہلا دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا۔ پتا جی نا وہ کانے دا بھی اکھوں لبے نا نور بی بی، ایک بتی والا ٹرک موٹر والے سڑک تے نہیں چرن دے، ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئی ہے؟ لم یا بوجھ نہ ہون تے اکھوں لبدا نہیں تے نا نور بی بی۔ پہلا دعویٰ کی کیتا ہے کہ میں عیسیٰ بن کے آیا۔ دو کتاباں لکھی ہے کہ ازالہ اوہام، دوجی فتح اسلام، اور انہاں کتاباں نو سب تو پہلے تحریک ختم نبوت دا پہلا بانی کون سی؟ شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ۔ اور یہی گل ختم تحریک ختم نبوت مولانا آغا شورش کاشمیری نے بھی لکھی ہے۔ آندھنے میں جدو کتاب لگا نہ لکھن تو میں ویکھیا بھی میں ویکھا تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے؟ آندھنے ساریاں کتاباں چھانیاں تو پھر میں اینڈ تے اس نتیجے دے پہنچیا کہ پہلے بانی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ، سب تو پہلے جنہ مرزے تے کفر دا فتوہ تحریرن لگایا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ، پیدل چل کے ہندوستان دیاں بستیاں 200 علماء دے سین کروان والے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ، اور روحانی خزائن دی جلد نمبر 11 دے اندر مرزے نے خود لکھیا ہے کہ میرے تے دو وہابی مولوی نے جنہ سب تو پہلے کفر دا فتوہ لایا، ایک دا نام محمد حسین بٹالوی ہے، دوجے دا نام سید نذیر حسین دہلوی ہے۔ اور مرزے دے چیلنج نو قبول کنے کیتا ہے؟ 1893 دے اندر یہ دینا مناظرہ ہویا امرسر دی عیدگاہ دے اندر، 11 دن تک مناظرہ کیتا ہے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے۔ پھر مرزا آگے چڑھ کے نسیا اور پھر مولانا فرمان لگے میں تیرا چیلنج قبول کیتا ہے، میں تینوں چیلنج کرنا، ساڑی جماعت دے کالم دین نے اونا نہ تو مبالہ کر، مبالہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائے، محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا۔ وہ کیڑے مولوی صاحب سن پتا جی؟ مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے دادا جان۔ جب انہاں دی موت کتھے آئی ہے؟ مسجد نبوی دے اندر سجدے دی حالت فوت ہوئے، قبر انہاں دی جنت البقیع بنی ہے، جنت البقیع بنی ہے۔ اور مولانا نو پتہ لگا بھی انہوں 10 دن دا ٹائم دیتا ہے۔ مولانا محی الدین فرمان لگے اینو 3 دن دا ٹائم دینا سی محمد حسین، تو 10 دن دا دے چھڑیا، انہیں دوجے دن ہی کنجر نے پھڑک جانا سی۔ پھر جدو اینو پتہ لگا میرے بارے چ انہوں نے یہ گل کہی ہے تو مرزا جڑا نا سر بھج کے نا
تے کولا ہو گیا تے کہنے لگا ہن اے گھر اولاد نہیں ہو سکتی، انہیں میرے بارے چ لفظ کہے نے۔ مرزے نے پوچھا بھی تو کیویں گل کہن دے؟ آندا میرے تے وحی آئی ہے، آسمان تو وحی آئی ہے۔ میں او کیڑا فرشتہ ہے؟ میرے فرشتے دا نام ٹیچی ٹیچی ہے۔ اللہ نے 10ویں مہینے دے اندر مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ نو بیٹا دیتا، جہدا نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ دے باپ پڑھے مدینہ یونیورسٹی 24 نے، تے اپنی تقریراں چاہتے ہیں لوگوں مرزے نو جھوٹا کرن واسطے اللہ نے مینوں بھیجیا ہے، اللہ نے مینوں بھیجیا ہے مرزے نو۔ مرزے دی کوئی، بلکہ مجھے یاد آیا حافظ عبد القادر روپڑی سب کہہ دو رحمت اللہ علیہ، انہوں دا مناظرہ ہویا مرزیاں دے مربی نہ۔ ہاں صاحب کہنے لگے تیرا تعارف کی ہے؟ آندا جی میں مرزیوں کا مربی ہوں۔ وہ حافظ صاحب نے آندا ہے تھوڑا تعارف کی ہے؟ میں وہابیوں کا مربع ہوں۔ حافظ عبد القادر روپڑی صاحب فرمان لگے میں مربع، تو مربی ہے، تو مؤنث ہے، میں مذکر ہاں۔ تے تیری میری گل بات ویسے پھبدی تے نہیں، چل ہن تو آ گیا کر لینے۔ گل اتھوں ہی شروع ہو گئی۔ حافظ صاحب آندے نے تو اپنے مرزے دی کوئی پشین کوئی ایسی مینوں وکھا دس جڑی سچی ہوئی ہوئے، تے میں تینوں اپنے محبوب دیاں ساریاں پشین گوئیاں دسنا جڑی ایک بھی جھوٹی نہیں ہوئی۔ اتھے ہی فیصلہ کر لینے۔ وہ دے وچ حافظ صاحب نے پہلی پشین گوئی یہ دسی انہیں کیا اولاد نہیں ہونی، دوجی انہوں نے دسی کہ مرزے دا عشق چلتا ہی محمدی بیگم نہ، محمدی بیگم نہ۔ تو ان مرزا کہنے لگا میری پشین کوئی ہے، میری یہ شادی ہوئے گی۔ تو حافظ صاحب آندے نے شادی تو دی دنیا چ ہوئی کو نہیں، ہوتی تے شادی ہور کتے ہو گئی سی۔ تے نالے محمدی بیگم جڑی سی مسلمان سی، وہ اینوں نبی نہیں سی مانتی، تے ہن پھر وہ تے پشین کوئی جھوٹی ہو گئی۔ وہ مرزائی مربی اگوں آندا چلو ایتھے نہیں ہوئی اگلے جہان ہو جائے گی، ایتھے نہیں ہوئی تے اگلے جہان۔ انہیں کیا حافظ صاحب فرمان لگے تھوڑے عقیدے دے مطابق جڑا مرزے نو نبی نہیں ماندا وہ کافر ہے، تے دا مطلب ہے وہ تھوڑے مرزے نو نبی نہیں ماندی وہ کافر ہے، تے کافر نے جہنم چ جانا ہے۔ وہ قیامت نو جہنم چ گئی تے مرزا برات لے کے جہنم چ جائے گا، تے جے سائیاں نے اتھے ہی گھر جوائی رکھ لیا، پھر نبی لب دے پھرو گے اتھے، انہاں گھر جوائی رکھ لیا، انہاں نکلن ہی نہیں دینا۔ بول دے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے آن تو بعد قیامت تک کوئی نبی نہیں آ سکتا۔ حضرت عیسیٰ علیہ السلام بھی آؤں گے، نبی بن کے نہیں آؤں گے، میرے پیغمبر دے امتی بن کے آؤں گے۔ میرے نبی دی ذات دے مقابلے کسے دی ذات نہیں چلے گی، تے نبی دی بات دے مقابلے کسے دی بات، بولو۔ شیخ الاسلام فرماندے ہوندے سن، شیخ القرآن آندے سن تساں فیصلہ آپے ہی کر لینا، اے مجلس خاصا آمان دی جتھے نیوی پہ گئی نبیان دی، دس کی رہ گئی گل امامان دی، جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلامان دی، اوے آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلامان دی۔ اقصی دی مسجد ہے، سارے نبی اتھے جمانے بما وجود نماز دا ٹائم ہوندا ہے۔ حضرت آدم علیہ السلام آندے نے میں صفی اللہ جماعت تے میں کراواں گا، نوح آندے نے میں نجی اللہ، موسیٰ آندے نے میں کلیم اللہ، عیسیٰ آندے نے میں روح اللہ، ابراہیم آندے نے میں خلیل اللہ، اسماعیل آندے نے میں ذبیح اللہ، لیکن اللہ آندے نے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون۔ میرے نبیو عالم ارواح والا وعدہ یاد کرو، جڑا اس وعدے تو پھر گیا انہوں نبیان دی صف چو کڈ کے فاسقہ جی شامل کر دیاں گا۔ میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں کوئی نبی جڑا مسلح تے نہیں کھلو سکدا، سارے نبی بما وجود موجود نے، بما وجود موجود نے مسجد اقصی دے اندر، لیکن کوئی نبی جتھے نبی حاضر ناظر زندہ ہے کوئی نبی بھی مسلح تے نہیں کھلو سکدا۔ پھر منو جواب دیو آج نبی حاضر ناظر زندہ ہے امتی کیویں کھلو سکدا ہے؟ بولو۔ یہ تھے مولوی صاحب آندے نے حاضر ناظر زندہ نبی نے تے جماعت آپ کرواندا ہے،
जुमा आप पढ़ांदा है। अर्ज की जिबरील सोने नू जाके चलो आका रब दा पैगाम आ गया है। सुआरी दर पे बुराक आ गया है। वागा फड़न नू गुलाम आ गया है। जाक साच पहुंचे मुहम्मद प्यारे खड़े सन नबी इंतजारी च सारे। जिबरील नबिया नु ऐलान कीता सफा ठीक कर लो इमाम आ गया है। इमाम आजम कौन है? बोलो इमाम आजम इमाम दीन रहमतुल लिल आलमीन। ऊंची बोले आज इमाम आजम इमाम दीन रहमतुल लिल आलमीन। चौथा पारा निकल आया जिक्र मुस्तफा। लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफ़ुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। ऐ मोमिनीन दी जमात अल्लाह ने थोड़े ते एहसान कीता है। अल्लाह अखा दित्तियां नहीं बहुत बड़ा एहसान है। हाथ दिते नहीं, पैर दिते नहीं, कान दिते नहीं। अल्लाह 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 हर चीज मेरे तेरे जिस्म ते अल्लाह ने फिट कर दी है। ये विचों कोई चीज भी जाया हो जाए ना किसी नबी दी दुकानों लभणियां ते ना वली दी दुकानों लभणियां। अल्लाह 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 हर चीज रब ने डबल लाई है। मोड़ खुंडे दे बासियों अल्लाह ने सिर एक ही लाया है। सिर क्यों एक के? फरमाया तेरा सर भी एक है, झुकान वास्ते मेरा दर भी एक है। एक सर एक दर ते झुकदा सोना लगदा है, एक सर दर दर ते झुकदा सोना नहीं लगदा। अल्लाह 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 वेखो ना अल्लाह दे ने मैं एहसान कीता है। एक नेमत होर भी है, वो केड़ी है? वज़कुरू नेमतल्लाही अलैकुम इज़ कुंतुम आदाअन फ़अल्लफ़ बैन कुलूबिकुम फ़अस्बहतुम बिनेमतिही इख़वाना। नेमता दुनिया दिया एक पल्ले च नेमते मुस्तफा पूरी दुनिया दिया नेमता मिलके नेमते मुस्तफा दा मुकाबला। बोलिए तारे आंदे बलदे नी चिराग तेरे वास्ते, मेवे आंदे पक्के होए बाग तेरे वास्ते, अंब तेरे वास्ते, अनार तेरे वास्ते, केला हरी छाल दा तैयार तेरे वास्ते, रात दियां रानियां रवेल तेरे वास्ते, का उत्ते पैंदिया तरेल तेरे वास्ते, मज्जी दुध देंदियां सफेद तेरे वास्ते, मक्खियां बनाउंदियां नी शहद तेरे वास्ते। की नहीं कीता रब ने कबूल तेरे वास्ते। आमीना दा लाल जिया रसूल तेरे वास्ते। आया मुजम्मिल, आया मुदस्सिर, त्वाहा आया, यासीन आया, दर्दी भुखियां दा साकी तिसियां दा बन के रहमतुल लिल आलमीन आया। सिराज आया, मुनीर आया, बशीर आया, नजीर आया, रब कलिया नूरे मुबीन आया। कसम रब दी पुछ हुसैन कोलो कायनात तो वद हुसैन आया। तकबीर मसलके अहले हदीस शाने मुस्तफा, हाथों को बुलंद करके नारे का जवाब दिए। शाने मुस्तफा, मुकाम मुस्तफा, अज़मत मुस्तफा, ताजदार खत्म नबूवत, हुर्मत रसूल पर, हुर्मत रसूल पर नारे तकबीर। आइए जरा गौर, मैं बात कर रहा हूं मेरे थोड़े पीरो मुर्शद जनाबे मुहम्मद। उची कह दियो। पारा पारा पंजवा निकल आया जिक्र मुस्तफा।
یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر و احسن تأویلا۔ اے ایمان والے اطاعت کدی کرنی ہے؟ اللہ تے او دے کسے گل چ رولا پی جائے انہوں اللہ تے او دے رسول دی عدالت چ لے آؤ، جو اللہ تے او دے رسول فیصلہ کر دے انہوں مان لو، باقی چھڑ دیو۔ سیدھا جہا فیصلہ قرآن دا۔ ہن جے اللہ تے او دا رسول فیصلہ کرے پھر انہوں مننا ہے، جنہیں منیا نا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ او بندہ پکا بے ایمان ہے، سونیا مینوں تیرے رب ہون دی قسم ہے جنہیں تیرا فیصلہ نہیں منیا، او بے ایمان ہے، او دا ایمان نہ کوئی تعلق نہیں۔ پارا چھٹا نکل آیا ذکر مصطفیٰ ہے، فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ میدان عرفات دا 9 ذوالحج 10 ہجری ہے، جمعہ دا دن ہے، میرے آقا اپنی اونٹنی تے بیٹھ کے صحابہ نو خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے ہیں، لاکھ سوا لاکھ صحابہ دا اجتماع ہے، آسمان تو قرآن لے کے جبریل آ جاندہ ہے، الیوم اکملت لکم دینکم، سونیا آج دے دن اسی تھوڑے تے مکمل کر دیتا ہے تھوڑے دین نو تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے۔ میرے پیغمبر نے اونٹنی تے بیٹھے اپنی انگل آسمان دی طرف اٹھائی ہے، آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد، اللہ جی تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی کس چیز دی گواہی؟ اللہ جی تھوڑی گواہی ہے جویں تسا دین میرے تے نازل کیتا ہے، میں مینوا ان اوویں دین صحابہ تک پہنچا دیتا ہے۔ صحابہ نو کہا تسی بھی گواہ بن جاؤ، میں محمد نے دے اندر وعدہ گھاٹا نہیں کیتا، میں تھوڑے کو سوال دا جواب لینا چاہنا، جس نبی دے سینے تے پورا دین اترے ہے، وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے مولوی نو دے چھڑی ہے، جدروں مرضی دین چ شامل کرے۔ بھئی دین ہوئی ہے جو نبی دی زبان نبوت چو نکلے، ماجدہ دودھ چونے ہیں نا، اے دے اندر نلکیاں دا پانی پاؤ خالص ہے، تو ہی تینج چوپو جو میں روز پاندے ہو بولو دے صحیح، نہران دا پا دے ہو پھر تے خالص ہی ہے، مسجد یا ٹوٹیاں تے پاؤ پھر خالص ہے۔ اچھا چلو زمزم پا دینے ہیں، زمزم پایا بھی خالص، ملاوٹ جنی بھی پکیزہ ہوئے بولو خالص رہندہ، دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھڑاں چو ڈریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ہے، ایک کام نہیں بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنج کدوریاں دے، کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجا بوریاں دے، سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے۔ اس واسطے میرے بھائیو دین ہوئی ہے جو آپ نے دس دیتا ہے، دین مکمل ہو گیا، جنہیں لینا ہے اور اے دے وچوں لے، جنہیں دینا ہے اے دے وچوں دے۔ امام مالک رحمت اللہ علیہ فرمایا کر دے سن، جڑا بندہ اسلام چ بدعت نو ایجاد کردا ہے پھر کہندا بدعت حسن ہے، اصل دے اندر او دا عقیدہ اے وے کہ محمد نے معاذ اللہ ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے، پورا تے اسی کرن ڈے ہاں۔ اللہ پاک دیتا ہے سانو دین کامل،
اینو ودان کٹان دی لوڑ کی ہے ساڈے کول قرآن حدیث جو ہے پھر ہدایا لیان دی لوڑ کی ہے فتوے جے کنز کدوری چو ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے جدا دودھ کھلونا نہ ملے یارو انہوں دہی جمان دی لوڑ کی ہے جدو پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے جڑے آپ مانگت انہاں کول جا کے سنو چولیاں پھیلان دی لوڑ کی ہے کسے چیز دی تھوڑ نہیں ہو دے دارے اندر کنڈے گھیران دے کھڑکان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جہنے تھے پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جہن موڑ کھنڈے اندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے مردہ قبر چو نہیں جے بار ویندہ اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے مردیاں تے اچھاڑے پاک یارو پھر وابیاں کلو لوان دی لوڑ کی ہے آئیے سونا لباس قبر جنت دوزک دا گڑا ہندہ ہے یہ فرمان پلان دی لوڑ کی ہے دوزک پیانو کسے نہیں جے کھان دینا انہوں پچھو کلان دی لوڑ کی ہے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھو مگان دی لوڑ کی ہے جس جنت وچ کھانا جائے پچھو اس جنت وچ جان دی لوڑ کی ہے سونا لباس سلوار قمیض ساڈا ایویں پینٹا بشٹا پان دی لوڑ کی ہے عمل پہلے آتے ہو جے تے بڑی گل ہے پسروری ایویں نویں مسئلے بنان دی لوڑ کی ہے